جیہڑی اوہ سطراں ست لکھائیاں۔ اگلا جہان ساڈیاں چوں سطراں دا اے۔ آئے پچھلا پورا ہو گیا اے، سطراں وچ اڈھائیاں۔ اک دیہاڑے قلم نال لکھیا پاک محمد دا۔ کیہڑیاں عیبتاں قلم نوں آئیاں، اوہ قلم کوکیا اے، کوکاں رشم اللہ دے اتے ونج سنائیاں۔ آہدی مالکا بھلیکھا تیرا نہ کسے دا لکھیا اے۔ اوڑا مینوں کری توں معاف خطائیاں۔ اللہ فرمائندا اے کہ جیہڑے دا ناں لکھیا ای خاص محبوب پیارا اے، تینوں میں توڑ چھڈیاں کر رہائیاں۔ قلم آہدی ناں لکھیا اے تے زخم ہویا اے۔ مالک زخم دیاں نال کر دوائیاں۔ اللہ فرمائندا اے، قیامت تائیں تاں لکھدیاں وکھ رہنا اے۔ ادا اے کدی نہ کرسیں رب جدائیاں۔ اعلیٰ قوم تاں بندا اے جدوں کول دیندے لوک صفائیاں۔ 1,24,000 پیغمبر پیدا ہوئے، کئی دتیاں بندیاں دیاں گواہیاں۔ 313 رسول ہوئے، کئی مہراں انہاں دیاں انہاں دے اتے لائیاں۔ ایہہ پنجاں پاکاں کول اللہ دے آئے ضمانت چاہیا تے مالکا پیدا کر انہاں نوں۔ تیرے حکموں وکھرے نہ درد قدم کھڑائیاں۔ اللہ نبی پاک محمد نوں پیدا کیتا اے۔ جدے جمیا 14 طبقی نور دیاں گئیاں نوں روشنائیاں۔ لعل بتول دے زال بازار کھوائی آئے۔ اوہ سید جواکاں کربلا والے اتے ٹبے تے جا کے رلائیاں۔ اوہ اس دیہاڑے اللہ تاکیاں مڑ اسمان دیاں چائیاں۔ اللہ فرمائندا ویکھو کون ملائکو، میرے دوستاں دے صبر دیاں صفائیاں۔ ابلیس آہدا تاں میں بننا دیاں ہن نیزے تے آوندا۔ ستوں راکھ چ تکے جیہڑیاں مالکا توں کجیاں لائیاں۔ جپدے آئے دے انہاں نے آیا ستوں راکھ تکی آئے۔ اودوں دریا فرات چ مچھیاں تڑفن پانی دیاں گئیاں تاپ کڈھائیاں۔ امام حسین عالم شریف پکاریا آئے۔ اوہ سیدو صبر دیاں لئیاں کڈھ خطائیاں۔ 1950 تیر امام حسین دے بدن نوں لگا اے۔ مڑ اللہ دیا سید بہہ گیا اے، ویکھ بن رضائیاں۔ اس دیہاڑے ترے واری کھا گیا باب زمین نوں۔ اوہ تھی دھمکاں رشم اللہ نوں جا کے آئیاں۔ مڑ ملائک مثل دار کے ویکھ بہہ گئے۔ یا مالک کیہڑیاں لکھیے کارروائیاں۔ اللہ فرمائندا اے لکھو اے سب ہو امام حسین دی۔ ایہہ سویرے پیارے دیاں بڑیاں ڈھیر برائیاں۔ اوہ دیہاڑی سیداں دے اتے پہنتا اے۔ ایہہ نعرے لبیک دے آئے کھوئے، کیتیاں شام دیاں امیرائیاں۔ اہلیو وی ایہہ پیر جنہاں دا، ہن کھتری کوئی رہندا اے۔ نبی پتڑو کان دیسی آپے معاف ملائی۔ ایہہ مالکا اوڈھ کیڈا سوہنا ودئی اے اوڈھ سکیم دا۔ اللہ قلم نور دی بھر کے آئی لوح محفوظ دے اتے دریا 4000 وراں۔ لکھیا لا الہ الا اللہ، نشر کیتا نام پاک محمد یار رحیم دا۔ لوکی آہندے ہن قلم نام پاک محمد دا لکھیا اے۔ ایہہ متھیوں پاٹ گئی اے، نام بنیا دل مسکین دا۔ پاک محمد دے اتے صدمہ کوئی نہ وچ حیاتی دے آہندا اے۔ ایہہ رکھیے دلوں صدق یقین دا۔ ہک دیہاڑی آئی گیا قلم کتا لکھیا اے کربلا دا۔ اوہ تھی لشکر ڈٹھا اوہ شیطان لعین دا۔ اوہ دیہاڑے پٹ منہ قلم دا۔ جس ویلے کسدا ڈٹھا توڑو دا در یتیم دا۔ عام رویہ لوکاں دا اے۔ نہ حسین دے لویے نکاح ترٹ ویندے ہر اک مسلمین دا۔ اوہناں دی نکاح قیامت وی کوئی نہ ہوندے آئے۔ ایہہ نہ اتے سدا ریج ہوندا او پیر مدین دا۔ اک دیہاڑی اے ظالماں دے بند دروازے ہو جاسے نی۔ جس ویلے ڈٹھا اودوں کوٹ گلیم دا۔ میری آنکھاں، میری روز کرے نائے۔ اک دی ساہ نکل جانا، نت پھکیندی اے سیف کبین دا۔ اوڑو کائے پٹکے گھت لٹکے سنی۔ نال برات دی سراں دا لبھدا، مٹی دی آل ڈیب دا۔ چلدی اے سراں چال ضروری جانا اے۔ اوڑ کدوں واڑا پائے گھت کے پکا کوٹ گلیم دا۔ کدیاں دے اتے سعد پئے مارے۔ اوڑ سنی مالکا ایہہ سوال ملنگ یتیم دا۔ اوہ نوے سنگان خطرے کیڈے آئے۔ پل صراط لنگھ جا سانوں جگ سنیندی۔ جگاں چٹے رنے دے تے یار کھڑی گیا۔ اوہ وطنی کدوں وی کھورا پوندا اے۔ ڈھولے دا چیتا ساتھوں وچ گیا۔ اوہ سیدیاں دی منجی وال نہیں، وچھوڑا وانگ پانی دے پی گیا۔ اگر مارے سعد ویراگ دے آئے، جدوں اپنا وی کھویا آپ مری گیا۔ اور میں قاصد گھلیا آئی خالی آنا اے۔ ایہہ سکاں موڑ جواب ڈئی گیا۔ ٹر گئی گات وچھوڑے نوں۔ ایہہ الکار وی آئی جاگ دے وچ سنی گیا۔ سعد کے منشی کر دی ترلے آئے، آج ترٹی دا دورے خط لکھی گیا۔ ایہہ منشی لکھی خط پھبا کے آئے۔ پتی ترٹ گئی دا، دوجی وار جوڑ گڈی گیا۔ پنداں دام دام دے دال شریڑیاں نوں۔ ایہہ کدی ساویاں اتے آئے، مینوں ڈھول دسی گیا۔ اوہ خوشیاں عید برابر آئیاں، جیوندا وڑ تے آئے، کدی رٹھا وار توں بنی گیا۔ مڑ۔